میرے سنگیو تے بیلیو، ماموں پاکستانی اج سویرے سویرے جیہڑا فریش موڈ وچ ہے، اوہدی وجہ پتہ کیا ہے کہ اج ناشتہ کر رہے آں اسی VIP authentic. جیہڑے ناشتہ VIP ہوندا ہے نا، تے فیر بندہ فریش ہوندا ہے، کیونکہ دن دا آغاز جیہڑا نا ناشتے توں ہوندا ہے، تے جے ناشتہ ہی صحیح نہ ہووے تے فیر کم بڑا خراب ہے۔ کیونکہ ایہہ ناشتہ میرا وی فیورٹ، بچیاں دا وی فیورٹ۔ تہانوں بڑی وار دس بیٹھا، بڑی وار دس بیٹھا، بڑی وار دس بیٹھا، تہانوں سمجھ نہیں آندی۔ آ جاؤ فیر، آ جاؤ جی۔ لو جی، یہ دیکھیں ہم کیا کھا رہے ہیں۔ نوری کیا کھا رہے ہیں؟ نوری کا کیا نام ہے؟ ہاں جی، حلوہ پوڑی۔ میری نوری نوں نام ہی آ گیا، VIP authentic نام ہے ماشاءاللہ۔ تے میرے روحان نوں تے جیہڑا نا حلوہ بہت پسند ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ، بسم اللہ۔ دیتا ہوں نا، آپ کو بھی دیتا ہوں نا۔ زیادہ لگا کے دوں گا میرے بچوں، یہ حلوہ میں آپ کے لیے لے کے آیا ہوں۔ آہندے نیں حلوہ تے مولویاں دا جلوہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے لو جی، میں وی کھا کے چیک کرنا کہ وی ایہہ نویں جگہ توں اج لے کے آیا۔ ویسے میں محمدی چوک وچوں جیہڑا نا پوڑی حلوہ لے کے آؤنا، تے سارے جہلم چ جیہڑے لوک دوست بھرا رہندے نیں، ساریاں نوں علم ہونا ہے۔ تے ایہہ میں ذرا، اوہ دکان اج بند سی، تے نویں جگہ توں لے کے آئے آں۔ دیکھنے آں کیسا لگدا، تے بڑا بہترین پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے۔ بابا جی کمال نہیں، با کمال، بہت مزے دا۔ تے ایہہ وی ساڈے، جی جی، ایہہ لو، ایہہ وی ساڈے بالکل بغل وچ۔ تے اوہ جمعے دے وچوں ایہہ ناشتہ لبھدا سرکار۔ اوہ جتھے نا ڈپو آٹے والا، اتھوں لبھدا جے۔ تے سارے دوست بھرا کھا کے چیک کرو، انجوائے کرو۔ تے سانوں کرن دیو ہن VIP جیہا ناشتہ، تے باقی لو you ہو گیا۔